جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا۔ سامعین محترم، اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، جس مالک دی توفیق خاص نال اللہ دے گھر اندر جمع ہویاں دعا کرو اللہ پاک ساڈی حاضری اپنی بارگاہ جلیلہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے پیارے پیارے محترم بھائیو، بزرگو، عزیز دوستو، اسلامی سال دا ربیع الاول دا مہینہ جاری ہے، جس ماہ مبارک دی اج 12 تاریخ ہے۔ 12 ربیع الاول دا دن بالاتفاق وہ دن ہے جس دن نبی رحمت جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے خالق حقیقی نو جا ملے۔ تاریخ ولادت دے اندر بہت سارا اختلاف پایا جا رہا ہے۔ احمد رضا خان بریلوی دی تحقیق دے مطابق فتاوی رضویہ دے اندر لکھیا ہے کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت 8 ربیع الاول نو اور جڑی مستند ترین بات ہے نا، قاضی سلیمان سلمان منصور پوری دی تحقیق دے مطابق بڑی شاندار ریسرچ کی، ایک کیلنڈر بنا کے انہوں نے ثابت کیتا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت 9 ربیع الاول نو۔ الغرض بات مختصر، آپ دی تاریخ ولادت دے اندر اختلاف پایا جا رہا ہے۔ کچھ لوگ 12 ربیع الاول بھی کہیں گے، لیکن آپ دے دنیا تو جان دی جڑی تاریخ ہے نا، ان دے اندر کسے بندے نو بھی کوئی اختلاف نہیں۔ بالاتفاق 12 ربیع الاول نو نبی پاک علیہ السلام اس دنیا تو رخصت ہوئے، اپنے خالق حقیقی نو جا ملے۔ بدقسمتی دے نال حالت یہ ہے کہ جڑا مشن سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لے کے آئے، اسی اس مشن نو بلا دیتا، آپ دی بے ست مقصد نو اسی فراموش کر دیتا ہے۔ تو جدوں 12 ربیع الاول دا دن آندا ہے، سال تو بعد جڑے کدے مسیتے نہیں وڑے اور جلوس دے اندر سب تو اگے نمبر تے اج جمعے دا دن اللہ ماشاءاللہ اکثریت انہاں لوگاں دی ہونی ہے جنہاں نے فجر بھی نہیں پڑھی تے جنہاں نے جمعہ بھی نہیں پڑھی۔ ایک کنج دا محبت دا پیار دا ایک کنج دا طریقہ ہے کہ تاریخ ولادت دے اندر اتفاق ہے ہی کوئی، تو بالاتفاق بات ہے کہ 12 ربیع الاول نو نبی پاک علیہ السلام اس دنیا تو رخصت ہو رہے ہیں، تو جشن منائی جا رہے ہیں۔ 12 ربیع الاول والے دن مدینہ پاک دے اندر اندھیرا چھا گیا تے تسی چراغاں کرتے، ایک کنج دی محبت تے کنج دا پیار۔ میں انشاءاللہ اللہ پاک دی رحمت و توفیق نال بعون اللہ تعالی آپ علیہ السلام دی سیرت طیبہ
قرآن و سنت دی روشنی اندر اور مستند تاریخ دے حوالے نال انشاءاللہ تفصیلی تساں باب دے سامنے ذکر کرنا چاہنا تاکہ آپ دی سیرت و کردار، آپ دے لیل و نہار، آپ دے شب و روز، آپ دا اٹھنا بیٹھنا چلنا پھرنا سونا جاگنا، ہر ایک چیز تساں احباب دے سامنے گوشے گزار کراں تاکہ ساری بات ساڑھے ذہن دے اندر کو بات بیٹھ جائے اور اسی اپنی من مانی دی بجائے نبی پاک علیہ السلام دے سیرت و کردار نو اپنان کی کوشش کریں۔ آئیے اللہ پاک دی پاک کتاب تے توجہ فرمائی۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ خالق کائنات مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حبیب کبریا جناب سیدنا محمد رسول اللہ، نبی پاک دا نام سن کے درود محبت نال پڑھیے ذرا، پتہ لگے واقعتاً نبی پاک نال پیار کرنے والے بیٹھے نے۔ حبیب کبریا جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کرتا ہے۔ فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسْمُهُ احمد۔ اللہ پاک نے اپنی پاک کتاب اندر اعلان فرمایا، رب دے نبی جناب عیسیٰ پیغمبر علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اپنی قوم نو اللہ دی توحید وال بلاندے رہے، اللہ وال بلاندے رہے تے قوم دے لوگاں نے آپ دی بات دا انکار کر چھڑیا تے اس وقت رب دے پیغمبر نے اس بات دا اعلان فرمایا، انی رسول اللہ الیکم، اے لوگوں میں اللہ دا رسول ہوں، مصدقا لما بین یدی من التورات، اور میرے تو پہلے جڑی آسمان تو اللہ پاک نے کتاب نازل فرمائی ہے جدا نام تورات ہے، میں اس تورات کی تصدیق کرنا ماں، وَمُبَشِّرًا بِرَسُولٍ یاتی من بعد اسمہ احمد، میرے تو بعد ایک نبی آن والا ہے جدا نام احمد ہوئے گا۔ اللہ اکبر اللہ، میرے پیارے محترم بھائیو، اللہ پاک نے اپنی پاک کتاب کے اندر چرچا بیان فرما دیتا، میرے پیغمبر دی بیعت تو پہلا، میرے پیغمبر دی آمد تو پہلا رب دے نبی جناب عیسیٰ پیغمبر علیہ السلام نے میرے پیغمبر دے آن دیاں بشارتاں سنا دیتیاں نے۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگوں عرب دے علاقے دے اندر مکہ مکرمہ دے اندر میرے پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے پیدا فرمایا۔ اللہ اکبر، رب دے نبی جناب ابراہیم علیہ السلام دعاواں کرتے رہنے، اللہ نے دعاواں نو قبول فرما لے ہے۔ رب دے نبی دنیا دے تشریف لے کے آ رہے تے عرب دے اندر نا حسب و نسب دا بڑا مان کیتا جاندا۔ اللہ اکبر اللہ، حسب و نسب دا بڑا چرچا ہویا کرتا،
تے مولا کریم نے اپنے محبوب پیغمبر نو بڑا اچا نسب عطا کیتا. اللہ اکبر اللہ، بڑا عالی شان نسب عطا کیتا میرے پیغمبر نو. کائنات دے رب نے امام بخاری رحمت اللہ تعالی علیہ نے اپنی صحیح البخاری شریف دے اندر میرے پیغمبر دا شجرہ نسب بیان کیتا. اللہ اکبر اللہ، اتے مرضیاں مالک الملک دیاں نے. اللہ جنوں چاہے شاناں تے عظمتاں عطا کر دے وے. قدرتاں تے طاقتاں رب تعالی دیاں نے. مولا کریم جدے تے چاہن اپنے فضل و کرم دیاں بارشاں برسا دین. اللہ اکبر اللہ. مسلم پاک دی روایت مبارکہ حضرت واصلہ بن اسقر رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے. نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماندے نے، ان اللہ اصطفیٰ کنانہ من ولد اسماعیل. اللہ پاک نے اولاد اسماعیل وچوں کنانہ دا انتخاب فرمایا. اللہ اکبر اللہ. پھر میرے پیغمبر فرماندے نے، پھر نبی پاک علیہ السلام نے فرمایا، واصطفیٰ قریش من کنانہ. تے کنانہ دے وچوں اللہ پاک نے قریش قبیلے دا انتخاب فرمایا. کملی والے فرماندے نے، پھر قریش قبیلے دے وچوں بنو ہاشم دا انتخاب فرمایا. تے بنو ہاشم دے وچوں اللہ پاک نے میرے پیغمبر دا انتخاب فرمایا. اللہ اکبر اللہ. اللہ اکبر. رب دیاں تقسیماں نے رب جنوں چاہے اچا منصب عطا کر دے وے. اللہ اکبر. کائنات دے لوگوں امام بخاری رحمت اللہ تعالی علیہ نے میرے پیغمبر دا شجرہ نسب اپنی صحیح البخاری اندر بیان کیتا. محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹے نے عبداللہ دے. اللہ اکبر. عبداللہ بیٹے نے جناب عبد المطلب دے. عبد المطلب بیٹے نے ہاشم دے. ہاشم بیٹے نے عبد مناف دے. عبد مناف بیٹا ہے قصی دا. قصی بیٹا ہے کلاب دا. کلاب بیٹا ہے مرہ دا. مرہ بیٹا ہے جناب نظر دا. اللہ اکبر اللہ. مرہ بیٹا ہے کعب دا. کعب بیٹا ہے لوئی دا. لوئی بیٹا ہے غالب دا. غالب بیٹا ہے فہر دا. فہر بیٹا ہے مالک دا. مالک بیٹا ہے نظر دا. نظر بیٹا ہے کنانہ دا. کنانہ بیٹا ہے خزیمہ دا. خزیمہ بیٹا ہے مدرکہ دا. مدرکہ بیٹا ہے الیاس دا. الیاس بیٹا ہے مزر دا. مزر بیٹا ہے نزار دا. نزار بیٹا ہے میعاد دا. میعاد بیٹا ہے عدنان دا. اس شجرہ مبارکہ امام بخاری نے اپنی صحیح البخاری اندر نقل فرمایا ہے. ادھے اندر کسے قسم دا اختلاف کوئی نہیں. اللہ اکبر اللہ. تے بالاتفاق بات امام ذہبی رحمت اللہ تعالی علیہ بیان کر دینے، میرے پیغمبر دا شجرہ نسب جناب اسماعیل علیہ السلام بن ابراہیم علیہ السلام دے نال ملتا ہے. میرے پیغمبر جناب ابراہیم علیہ السلام دی آل وچوں نے. جناب اسماعیل علیہ السلام دی اولاد وچوں نے. جناب اسماعیل علیہ السلام بیٹے نے جناب ابراہیم علیہ السلام دے. جناب ابراہیم علیہ السلام بیٹے نے آذر یا تارخ دے. آذر بیٹا ہے ناہور دا. ناہور بیٹا ہے سروخ دا. سروخ بیٹا ہے رعو دا. رعو بیٹا ہے فالے دا. فالے بیٹا ہے جناب ہود علیہ السلام دا. جناب ہود علیہ السلام بیٹے نے شالے دے. شالے بیٹا ہے متشالے دا. اللہ اکبر اللہ. متشالے بیٹے نے جناب ادریس علیہ السلام دے. جناب ادریس علیہ السلام بیٹے نے یارد دے. یارد بیٹا ہے محللیل دا. محللیل بیٹا ہے کنان دا. کنان بیٹا ہے آنوش دا. آنوش بیٹا ہے جناب شیس علیہ السلام دا. جناب شیس علیہ السلام بیٹے نے جناب آدم علیہ السلام دے. شجرہ نسب میرے پیغمبر دا. اللہ اکبر اللہ.
جس دور دے اندر حسب نسب تے بڑا مان کیتا جاندا اللہ پاک نے اپنے پیغمبر نو بڑا اعلیٰ تے اونچا نسب عطا کر دیتا آپ حسب و نسب تے اعلیٰ بن کے تشریف لے کر کے آئے اللہ اکبر اللہ میرے پیارے محترم بھائیوں نبی پاک علیہ السلام دے والد محترم جناب عبداللہ اپنے باپ نو سارے بچیاں وچوں بڑے زیادہ پسند سن اللہ اکبر اللہ عبدالمطلب نے منت منی سی کہ اگر میرے 10 بیٹے ہوئے نا انہاں 10 بیٹے میرے قوت بنے انہاں 10 دے وچوں ایک بیٹے نو میں جا کے خانہ کعبہ دے سامنے قربان کر دیاں گا میں ذبح کر دیاں گا اپنے بیٹے نو اللہ اکبر اللہ پھر او وقت بھی آ گیا اللہ پاک نے عبدالمطلب نو 10 بیٹے عطا کر دیتے وہ جوان ہوئے قوت بن گئے جناب عبدالمطلب نے اپنی خواہش دا اظہار کیتا اپنی اس منت دا اظہار کیتا جدو منت دا اظہار کیتا نا قرآ ڈالیا گیا تے قرآ جناب عبداللہ دے نام دا نکل آیا اللہ اکبر اللہ طبقات ابن سعد کی روایت اللہ اکبر اللہ جدو قرآ عبداللہ دے نام دا نکلیا نا تے سارے پریشان ہو گئے کیونکہ عبداللہ بڑا پیارا بچے سارے دے نال بڑیاں محبتاں کرنے والے نے سارے بڑا پیار کرنے والے نے خیر عبدالمطلب نے نظر پورا کرنے واسطے چھری پکڑ لئی تے لے کے تے جناب اصحاب تے نائلہ نامی پتاں دی طرف روانہ ہو گئے تاکہ انہاں دے سامنے نظر پوری کر دیتی جائے انہاں نو ذبح کر دیتا جائے قربان کر دیتا جائے جدوں عبداللہ نو لے کے انہاں دے والد محترم جناب عبدالمطلب لے کے جا رہے تے سے اسنا دے اندر جناب عبداللہ دے ماموزاد بھائی مغیرہ نے آواز نو بلند کیتا انہاں کیا سی نو بچان دیاں کوششاں کرنے اگر عبداللہ نو بچان دی خاطر سانو ساریاں دولتاں قربان کرنیاں پیاں تے پھر بھی دریغ نہیں کرانگے اللہ اکبر اللہ چلے گئے نیک کائنہ دے کول انہوں جا کے ساری گل بات سنائی گے انہیں آکیا گل سلندر انجنا تو آٹا کی دستور کی طریقہ ہے اگر کوئی بندہ قتل ہو جائے تے بدلے دے اندر دیت دینا چاہتے کنی دین دے جے فرمایا 10 سونٹ سی دیت دینے انہیں آکیا گل سوکھی ہو گئی انج کرو نہ 10 اونٹاں دینا لکورا ڈالو تے جدوں تک کورا اونٹاں دے نام دا نہیں نکل آندا انی دیر تک کورا جاری رہ گا اللہ اکبر اللہ پھر اسی طرح کیتا گیا انج کر کے بڑے بڑے سردار کٹھے ہو گئے نے سردار جدوں کٹھے ہو گئے نا تے کورا ڈالیا گیا 10 اونٹ رکھے گئے تے 10 اونٹاں دے نال جناب عبداللہ دے نام دا کورا ڈالیا گیا کورا نکل آیا پھر بھی جناب عبداللہ دے نام دا اللہ اکبر 20 اونٹاں دے نال کورا ڈالیا گیا کورا پھر بھی جناب عبداللہ دے نام دا آیا 30 اونٹاں دے نال قرآن دادی کیتی گئی حتیٰ کہ کردیاں 100 اونٹ ہو گئے جدو 100 اونٹاں دے نال جناب عبداللہ دا قرآن ڈالیا گیا نا اس وقت قرآن اونٹاں دے نام دا نکل آیا ہے 100 اونٹ قربان کر دیتے نے عبدالمطلب نے اپنے لگتے جگر عبداللہ نو اس جناب ذبح ہون تو بچا لے ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں پھر جناب عبدالمطلب نے اپنے بیٹے عبداللہ دی شادی کر دیتی ہے شادی کنہ دے نال کیتی ہے سیدہ آمنہ بنت وہب بنت عبد مناف نال اللہ اکبر اللہ اے عبد مناف کون نے اے او کوئی نے جنہ دا بیٹا ہاشم ہے ہاشم کون نے اے او کوئی نے جنہ دا بیٹا عبدالمطلب ہے عبدالمطلب دے بیٹے عبداللہ نے عبداللہ دے بیٹے محمد رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم شادی کر دیتی گئی ہے تے اللہ پاک نے بہاراں لگا دیتیاں نے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے مسند احمد کی روایت حضرت ارباد بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا انی عبداللہ فی ام الکتابی لخاتم النبیین
نبی پاک فرماندے نے لوگو میں اللہ دا بندہ ہاں تے اللہ پاک نے جس وقت جناب آدم علیہ السلام نو پیدا کرن دا جناب منصوبہ بنایا ہے، اللہ پاک نے پیدا کرن دا فیصلہ فرمایا ہے، اجے آدم علیہ السلام دی مٹی گوئی ہوئی سی تے مولا کریم نے اس وقت مینوں خاتم النبیین لکھ دیتا سی۔ اللہ اکبر اللہ تے نبی پاک علیہ السلام فرمایا کرتے سن، میرے پیغمبر فرماندے نے جناب ابراہیم علیہ السلام دعاواں کرتے رہنے اور جناب عیسیٰ علیہ السلام بشارتاں سناندے رہنے۔ پھر میرے پیغمبر نے فرمایا میری ماں نے خواب دکھیا ہے تے خواب دے اندر کی ویکھدیاں نے کہ میرے بدن وچ ایک نور نکلے آئے اور نور نے انہیں شام دے محلات نو روشن کر چھڑیا ہے۔ اللہ اکبر اللہ، خود میرے پیغمبر علیہ السلام بیان فرما رہے ہیں، میرے پیغمبر فرماندے نے کذالک ترا امہات النبیین، میرے پیغمبر فرماندے نے نبیاں دیاں ماواں نو اللہ پاک دے خواب ناب دکھایا کرتے نے۔ اللہ اکبر اللہ، صلوات اللہ علیہم، اللہ پاک انہاں تے اپنی رحمتاں دے نزول فرمائے۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر علیہ السلام بیان فرماندے نے، میرے پیغمبر فرماندے نے انا دعوت ابی ابراہیم و بشارت اخی عیسیٰ، میرے پیغمبر دی آمد تو قبل جناب ابراہیم پیغمبر علیہ السلام میرے پیغمبر دی بعثت واسطے دعا کرتے رہنے، جناب عیسیٰ علیہ السلام بشارتاں سناندے رہنے۔ اللہ اکبر اللہ، نبی پاک علیہ السلام اجے دنیا تے تشریف نہیں لے کے آئے تے اللہ پاک دا فیصلہ آ گیا ہے۔ آپ دے والد محترم جناب عبداللہ جناب ایک تجارتی قافلے دے نال شام دے طرف گئے نے، شام وچوں واپس آندے پینے تے جس وقت مدینہ پاک دے اندر پہنچے نے نا تے پیغام اجل آ گیا ہے، اپنے خالق حقیقی نو جا ملے نے۔ میرے پیغمبر دی آمد تو قبل ہی آپ دے والد محترم دنیا تو رخصت ہو گئے نے۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگوں جڑا میرے نبی پاک علیہ السلام دا فرمان ہے نا کہ اللہ پاک نے میری والدہ نو خواب دے اندر دکھایا ہے کہ دے وچ ایک نور نکلیا جدے نال شام دے محلات روشن ہو گئے نے۔ اللہ اکبر اللہ، اس نور تو مراد نور ہدایت ہے، جڑی ہدایت میرے پیغمبر لے کے دنیا تے تشریف لے کر کے آئے۔ اس ہدایت جناب جڑا نور ہدایت پوری دنیا تے پھیل گیا ہے تے لوگ ظلم و تاریکی دے وچوں نکل کے گمراہیاں دے وچوں نکل کے روشنی دی طرف آ گئے نے۔ اللہ اکبر اللہ، نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کرتا ہے، فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا، او کدے نہیں ڈولدا، اس دے رتبے ڈیر نرالے، او نہیں ویندا گورے کالے، او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا، جے
جیڑا بھی او دلڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال ملاحظہ فرمائیے امام ابن کثیر رحمت اللہ تعالی علیہ لکھتے نے کہ جڑا نبی پاک علیہ السلام دے اس نحو اس جناب نور دے ظہور دا ذکر بلاد شام دے نال خاص کیتا گیا ہے ادا اے معنی نا کہ اللہ پاک بلاد شام دے اندر شام دے علاقے دے اندر دین اسلام نو بڑا مضبوط کرے گا اور جناب قرب قیامت آخری زمانے دے اندر بھی شام دا علاقہ مسلمانہ دا مضبوط قلعہ اور مرکز ہوئے گا اللہ اکبر اللہ تے اس علاقے دے اندر نا دمشق دی مشرق دے طرف سفید مینار تے جناب عیسیٰ علیہ السلام دا ظہور ہوئے گا اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا پھر نبی پاک علیہ السلام دی بے ست دا وقت آ گیا آپ دی آمد دا وقت آ گیا جناب ابراہیم پیغمبر علیہ السلام دی دعا دی قبولیت دا وقت آ گیا رب دے پیغمبر جناب ابراہیم علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر دعا کر دینے ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ اللہ اکبر وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ رب دے نبی جناب ابراہیم علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر التجامہ کرتے پہنے اللہ سونیا انہاں دے وچ ایک نبی بھیج دے اللہ ایک رسول بھیج دے انہاں دے ول بھیج دے تے انہاں دے وچوں بھیج دے اللہ اکبر اللہ کہ میرے پیغمبر دی عزت دا مقصد بھی بیان کیتا جا رہا ہے اللہ اکبر اللہ فرمایا یتلو علیہ آیاتی کا اللہ سونیا ایسا نبی بھیج دے جڑا لوگانو تیرے قرآن دیاں تلاوتاں کر کے سنائے آیتاں پڑھ پڑھ کے لوگانو سنایا کرے اللہ اکبر اللہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اللہ سونیا انج دا رسول بھیج دے جڑا لوگانو کتاب و حکمت دی تعلیم دے وے میرے پیارے محترم بھائیو کتاب تو مراد اللہ پاک دی پاک کتاب قرآن پاک ہے حکمت مراد میرے پیغمبر دی حدیث مبارکہ ہے اللہ اکبر اللہ فرمایا وَيُزَكِّيهِمْ اور لوگاں دا تزکیہ کرے لوگاں نو ہر قسم دے خرافات کولوں پاک کرے لوگاں نو برائیاں تے بے حیائیاں تے بدکاریاں کولوں ظلم و ستم اور ہر قسم دے برائی کولوں پاک کر دے وے اللہ اکبر اللہ پھر نبی پاک علیہ السلام دی آمد دا ویلا آ گیا ہے سوموار دا دن ربیع الاول دا مہینہ ہے تے 9 تاریخ ربیع الاول دی 9 تاریخ نو میرے پیغمبر علیہ السلام دنیا تے تشریف لے کر کے آئے نے حضرات محترم 12 ربیع الاول دا ذکر کیتا جاندا ہے دے اندر بہت زیادہ اختلاف ہے اللہ اکبر اللہ قاضی سلمان منصور پوری رحمت للعالمین دے اندر لکھ دینے بڑی تحقیق دے منال اللہ اکبر کے 9 ربیع الاول میرے پیغمبر دی ولادت با سعادت دا دن مبارک آئے اللہ اکبر اللہ اور میں ابتدا دے اندر ذکر کیتے کہ جناب جی تاریخ ولادت دے اندر بڑا زیادہ اختلاف ہے احمد رضا خان بریلوی دی تحقیق دے مطابق فتاوی رضویہ دے اندر لکھ دینے کہ جناب 8 ربیع الاول میرے پیغمبر دی ولادت با سعادت دا دن ہے تاریخ وفات اندر کسی نو بھی کوئی اختلاف کوئی نہیں بالاتفاق میرے پیغمبر علیہ السلام 12 ربیع الاول دے دن اس دنیا تو رخصت ہوئے نے اپنے خالق حقیقی دے کول جا پہنچے نے اس واسطے میرے پیارے محترم بھائیو 12 ربیع الاول والے دن جشن
منانا تے جلوس نکالنا ہے میرے پیغمبر دا طریقہ نہیں. ایک کنج دی محبت ہے, کنج دا پیار ہے کہ 12 ربیع الاول والے دن میرے پیغمبر دنیا تو رخصت ہو رہے تے جشن منائے جا رہے. نبی پاک دے صحابہ کرام دے اکھاں دے وچوں غم دی وجہ تو آنسو جاری نے تے 12 ربیع الاول والے دن جھنڈیاں لگائیاں جا رہی نے, جلوس نکالے جا رہے نے. یہ طریقہ بالکل بھی ٹھیک کوئی نہیں. اسلام انہاں چیزاں دی اجازت نہیں دیندا. اللہ اکبر اللہ. میرے پیارے محترم بھائیو, نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے کر کے آ گئے. ایک اللہ والا نے نقشہ بیان کیتا ہے اپنے انداز اندر, بڑے پیارے انداز اندر ترجمانی کرتا ہے. رب تے محبوب دی آمد ہے گھر آمنہ دے سبحان اللہ. رب تے محبوب دی آمد ہے گھر آمنہ دے سبحان اللہ. جد چرچے عرشاں فرشاں تے, جد چرچے عرشاں فرشاں تے, جد رب اکبر سبحان اللہ. محبوب رب دے محبوب دی آمد ہے گھر آمنہ دے سبحان اللہ. جدی صفتاں رب دا قرآن کرے, جدی صفتاں رب دا قرآن کرے, میں کیوں نہ اس دی نعت پڑھاں جد نال کیتا ہے سدرا تک جبریل سفر سبحان اللہ. رب دے محبوب دی آمد ہے گھر آمنہ دے سبحان اللہ. جدا ذکر شاکر قرآن اندر ہے, نماز اندر تے اذان اندر ہے, نماز اندر تے اذان اندر. جدا ذکر درود و سلام اندر, جدا ذکر درود و سلام اندر, ہر شام سحر سبحان اللہ. رب دے محبوب دی آمد ہے گھر آمنہ دے سبحان اللہ. اللہ اکبر اللہ. نبی ابراہیم علیہ السلام دی دعا دا وقت آ گیا. اللہ اکبر. تے اللہ پاک نے رحمتاں کر دتیاں. جناب عبداللہ دنیا تو چلے گئے نے. جناب آمینہ دے گھر اللہ پاک نے ایک سونا جیا لال پیدا فرمایا. اللہ اکبر اللہ. بات مختصر کریے, نبی پاک علیہ السلام دا نام محمد رکھیا گیا, حقیقہ کیتا گیا. سارے قبیلے تے برادری والے جمع ہو گئے. نبی جی دے چاچے تے بابے تے تائے, نبی جی جسد تن دے ہوئے تے آئے. کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے, نبی جی دے دادے نو کہندے نے سارے. عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام بچے دا رکھیا رکھایا. عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام بچے دا رکھیا رکھایا. جنتا دین سنیا تے اگوں سنایا, میں پوتے دا نام ہے محمد رکھایا, میں پوتے دا نام ہے محمد رکھایا. محمد جا سنیا تے پہ گئے پکارے, محمد جا سنیا تے پہ گئے پکارے. نبی جی دے دادے نو کہندے نے سارے, محمد تے اینا انوکھا جے آئے, ساڈے تے نزدیک اوکھا جے آئے. اللہ اکبر. نبی پاک علیہ السلام نو انج کر کے آپ دے دادا جناب لے کر کے آئے نے.
یا کہ جناب شاعر ترجمہ کرتا اپنے انداز اندر، نبی جی نو گودی چ پا کے لے آئے، جدا دین سنیاں تے اندر بلائے، نبی جی نو چک کے گودی وچ لے آئے، لگے کہن سرداروں ذرا اکھاں تے چکو، میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو، میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو، جنوں تک تک کے رج دیاں اکھاں، میں نام مصطفیٰ کیوں نہ محمد ہی رکھاں۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک علیہ السلام دنیا تے تشریف لے کر کے آئے، نبی پاک علیہ السلام دی آمد ہو گئی، آپ دی والدہ ماجدہ تو بعد سب تو پہلے نمبر تے مسلم پاک دی روایت مبارک آئے، سب تو پہلے نمبر تے آپ دی والدہ ماجدہ تو بعد جس خاتون نے آپ نو دودھ پلایا ہے اودا نام سویبہ ہے۔ اللہ اکبر اللہ۔ تے بعد مختصر پھر جناب دوسرے نمبر تے ام ایمن نے بھی آپ دی پرورش کی تھی، دودھ پلانا ثابت کوئی نہیں ہے، مسلم شریف کی روایتیں، لیکن پرورش پر حل کی تھی ام ایمن اوقاتوں نے جڑی جناب عبداللہ اللہ اکبر آپ دے والد گرامی دی خادمائیں، تے جدوں میرے پیغمبر بڑے ہوئے نے تے آپ نے انہاں نو آزاد کر دیتا ہے، ام ایمن نو آزاد کر کے نا نبی پاک علیہ السلام نے زید بن حارثہ دے نال دا نکاح کر دیتا ہے، اور اللہ پاک نے انہاں دے بدن وچ اسامہ بن زید جیسا لال بھی عطا فرمایا ہے۔ اللہ اکبر اللہ۔ پھر جناب صحیح ابن حبان دی روایتیں، نبی پاک علیہ السلام دنیا تے تشریف لے کر کے آ چکے نے، پھر اب تے دستور ہے نا وہ جناب اپنے بچیاں دی تربیت تے اچھی نشوونما واسطے دیہاتاں دے وچ اپنے بچیاں نو بھیج دیا کرتے، حضرت علیمہ سعدیاں اپنے قوم تے قبیلے دے لوگاں دے نال چلدیاں آ گئیاں، بنو سعدیاں عورتاں مکہ مکرمہ دے ول آ رہیاں نے، انہاں دے نال حلیمہ سعدیہ بھی نے، ایک جناب سفید رنگ دی ماڑی جی گدی انہاں دے کولے، سفر بڑا طویل تے چلدیاں نا سفر دی وجہ تو اس سواری جنی جناب زخمی ہو گئے تے اودے وچوں خون رسنا جاری ہو گیا ہے، بڑے گہرے زخم آ گئے اس سواری نو، چلدیاں مکہ مکرمہ دے اندر پہنچ گئے نے، تے مکہ مکرمہ دے اندر جدوں پہنچے نے نا پتہ لگیا تے ساریاں عورتاں پہلے آ کے نبی پاک علیہ السلام نو ویکھ کے آپ نو چھڈ کے چلیاں گئیاں نے، اے یتیم بچہ ہے تے دا جناب باپ تے ہے کوئی نہیں، سانو کی معاوضہ ملے گا؟ اللہ اکبر اللہ۔ ساریاں عورتاں چھڈ کے چلیاں گئیاں نے، قسمتاں تے مقدراں دی بات ہویا کر دیے، حضرت علیمہ فرما دیاں نے پیدا کرنے والے رب دی قسم ہے نبی پاک تو علاوہ سانو اور کوئی بچہ نہیں ملیا، تے تاں اسی میں اپنے قامت دے نال مشورہ کیتا، میں کیا سی انو لے جانے ہاں، ایویں جناب سانو چنگے جاندے، ایویں جناب ویلے چاندے سی چنگے نہیں لگ دے، اللہ اکبر اللہ۔ تے ویلیاں جان نالوں نا یہی بہتر ہے کہ اسی اس بچے نو یتیم بچے نو لے جانے ہاں، ہو سکتا ہے اللہ پاک سانو فائدہ عطا کرے، اللہ اکبر اللہ۔ انہاں نے جناب فیصلہ کر لیا تے نبی کریم علیہ السلام نو چک کے لے آئے نے، اللہ اکبر اللہ۔ صحیح ابن حبان اندر لکھی ہے حضرت علیمہ سعدیہ جس ویلے نا نبی پاک علیہ السلام نو لے کر کے اپنے شوہر دے قریب آئیاں نے، اللہ پاک نے برکتاں تے رحمتاں کر دتیاں، سیدہ علیمہ فرما دیاں نے میرا ایک بیٹا میرے کولے نا وہ جناب بہت زیادہ رویا کردا، بھوک دی وجہ تو بڑا روندا رہندا، سانو جناب چین دی نیند تک نہ آندی، لیکن نبی پاک علیہ السلام نو چک کے لے آن دی دیرے، اس وقت میں اپنے خامن دے کول پہنچیاں نا، تے اللہ پاک نے برکتاں تے رحمتاں کر دتیاں، میں اپنے جناب بچیاں نو دودھ پلایا، سیروں کے دودھ نبی پاک علیہ السلام نے بھی پیتا، اور میرے دوسرے بیٹے نے بھی پیتا، اللہ اکبر اللہ۔ جناب انہاں دے جڑے قامت نے نا انہاں نے جناب سفر کیتا تے تھوڑی دور انہاں دے جناب اونٹنی بنی ہے، اونٹنی دے قریب گئے نے تے اللہ پاک نے برکتاں تے رحمتاں کر دتیاں نے، اونٹنی بھی دو گئی ہے، اللہ اکبر چرد کر دینے اللہ والیے کیا تو ویکھدی نہیں پئی اللہ نے دے بچے دے
بیان دی وجہ تو اللہ پاک نے کنیاں برکتاں تے رحمتاں کر دتیاں نے۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک علیہ السلام نو حضرت حلیمہ سعدیہ نے اپنے کول سلا لیا ہے، رات انہوں نے بسر کی ہے، صبح دا دن ہویا تے جناب سفر شروع کر دیتا۔ حضرت حلیمہ سعدیہ چلدیاں جا رہیاں نے، نبی پاک علیہ السلام دا اپنے نال سوار نے، سیدہ حلیمہ دی کمزور جی سواری جڑی ہے اینا تیز دوڑی کہ ساریاں دیاں سواریاں نو کٹ گئی۔ اللہ اکبر اللہ۔ وہ ساریاں دائیاں پریشان ہو گئیاں، پریشان ہو گئے، بولیاں دیا کیا حلیمہ رک جا سانو دس تے سینا اے او کوئی سواری ہے جڑی تو ساڑے نال لے کے آئی سیں۔ اللہ اکبر اللہ۔ حلیمہ سعدیہ نو پوچھ دیاں نے، جناب حلیمہ جواب دے دیاں نے، شاعر نے ترجمہ کیتا اپنے انداز اندر، سچ دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال، لکتا چھپتا چن اسمانی ویکھ کے حسن جمال، سچ دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال۔ حلیمہ سعدیہ فرما دیا نے، تو سچایا نا یتیم جوہا، تو سچایا نا یتیم جوہا، پر رب دیے تقسیم جوہا، تو سنچالے بال امیران دے، تو سنچالے بال امیران دے، تو انپون مان جگیران دے، محشر تک گن نہ کوئی رلسی میرے مقدر نال، سچ دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال۔ اللہ اکبر اللہ۔ جناب حلیمہ پہنچ گئیاں اپنے علاقے دے اندر، جدوں اپنے گھر وچ پہنچیاں نا اللہ پاک نے بڑیاں برکتاں تے رحمتاں کر دتیاں نے۔ جناب حلیمہ فرما دیاں نے، قحط سالی دا دور سی نا، جناب ساڈے گھر دے اندر کچھ بکریاں موجود نے، اسی ایسے کہاں تے جناب زندگی بسر کر دے پئے ہاں کہ جناب رحمتاں ہون گیاں، بارشاں دا نزول ہوئے گا، قحط سالیاں مک جان گیاں، جناب ساڈے گھر وچ کچھ جائے گا۔ لیکن جدوں ایسے بچے نو لے کر کے اپنے گھر دے اندر داخل ہوئیاں نا تے منظر ہی بڑا عجیب دیکھیا ہے، خوشیاں ہی خوشیاں نے، بہاراں ہی بہاراں نے۔ اللہ اکبر اللہ۔ تے بنو سعد قبیلے دے لوگ جڑے نے نا اپنی بکریاں نو چران واسطے جایا کردے نے۔ جناب حلیمہ فرما دیاں نے، ساڈیاں بکریاں دیاں نا تے خوراک دے نال انہاں دے پیٹ بھرے ہوئے ہوندے، اور اللہ پاک نے وافر مقدار دے اندر دودھ بھی پیدا فرما دیتا ہوندا۔ اللہ اکبر اللہ۔ جڑے دوسرے قوم قبیلے دے نال والے لوگ نے نا وہ اپنے چروایاں نو آکھیا کردے، اے جتے حلیمہ دیاں بکریاں جاندیاں نے یا تسی اوتھے کیوں نہیں لے کر کے چلے جاندے، انہاں دیاں رجیاں ہوندیاں نے تے تواڈیاں بھکیاں ہوندیاں نے۔ اللہ اکبر۔ پیاسیاں لے کر کے واپس آندے ہو تے نال لے کے جاندے نا تے پھر بھی او کوئی حال بندا۔ اللہ اکبر اللہ۔ تے نبی کریم علیہ السلام نشوونما پکڑ دے گئے، سیدہ حلیمہ بیان فرما دیاں نے کہ میں عام بچے نشوونما پکڑ دے نے نا، میرے پیغمبر انہاں دے نالوں بالکل ہی مختلف نے۔ جدوں بچے جناب جنی سال دے اندر پرورش پاندے انی میرے نبی پاک علیہ السلام چند دناں دے وچ پرورش پا جاندے۔ اللہ اکبر اللہ۔ کائنات دے لوگوں اللہ پاک نے برکتاں تے رحمتاں کر دتیاں، اے وچ بھی بڑیاں حکمتاں نے تاکہ میرے سونے تے محبوب پیغمبر دے نال محبت تے پیار والا انداز اختیار کرن۔ میرے پیغمبر دی جناب تربیت دے اندر، میرے پیغمبر نو جناب پرورش دے اندر نہ کسی قسم دی بھی کوتاہی نہ کرن، بڑی عمدگی دے نال اپنا جناب کام سر انجام دینا، میرے پیغمبر دا پوری طرح خیال رکھن، میرے پیغمبر دے نال شفقت تے محبت تے پیار والا معاملہ کرن۔ نتیجہ پھر ہی نکلیا اپنے بچیاں نالوں ود کے انہاں نے نبی پاک علیہ السلام نال پیار کیتا، میرے پیغمبر نو محبتاں دتیاں۔ اللہ پاک نے میرے
میرے پیغمبر دی آمد تے بہاراں لگا دتیاں نے برکتاں تے رحمتاں دا نزول فرما دیتا ہے اللہ اکبر اللہ پتہ ہی نہیں لگیا 2 سال پورے ہو گئے وعدے دے مطابق نا اللہ اکبر جناب حلیمہ سعدیہ لے کر کے نبی پاک علیہ السلام نو حج کر کے مکہ مکرمہ دے والے سفر شروع کر دیتا ہے اللہ اکبر اللہ وعدے دے مطابق لے کر کے جناب آمینہ دے کول آ گئے نے تے فیصلہ پکا کر لیا ہے اسی کسے حال اندر بھی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس بچے نو اپنے آپ تو جدا نہیں کرنا اسی نو اپنے نال رکھن دیاں بھرپور کوششاں کرنیاں نے جا کے جناب آمینہ دے سامنے اپنی جناب ارزاں سنائیاں اللہ اکبر اللہ کیا جناب مکہ دیا ابو ہوا ٹھیک کوئی نہیں انج کرو نا جتنی دیر تک تو جو بیماریاں مک نہیں جاندیاں انی دیر تک اسی نو اپنے نال رکھنا چاہنے ہاں اللہ اکبر بڑا اصرار کیتا تے بڑے اصرار تو بعد جناب آمینہ نے اجازت دے دتیاں نے حج کر کے لے کر کے میرے پیغمبر نو اپنے گھر والا آ گئے اللہ اکبر اللہ اللہ پاک نے بہاراں تے لگائیاں ہوئیاں نے نا بڑی خوشحالی دے دن آ گئے بڑیاں برکتاں تے رحمتاں دے دن نے نا نبی پاک علیہ السلام دے جناب وجہ تو اللہ پاک نے بڑیاں برکتاں تے رحمتاں کر دتیاں چلدیاں چلدیاں جناب 3-4 مہینے دا عرصہ گزر گیا 3-4 مہینیاں تو بعد نا میرے پیغمبر علیہ السلام اپنے جناب صفائی دے نال اللہ اکبر رضائی بھائی دے نال نا گھر دے قریب بکریاں دے بچیاں دے نال کھیل دے پینے اللہ اکبر اللہ تے کچھ وقت تو بعد نا آپ دا رضائی بھائی جلدی دے نال گھر دے اندر دوڑدا آیا اور آ کے جناب آ کے انج کر کے 2 بندے آئے نے تے انہاں نے آ کے جناب میرے بھائی نو قتل کر چھڑیا ہے اسی پریشان ہو گئے حلیمہ سعدیہ فرما دیاں نے انہاں دے قامت جناب جلدی دے نال لائے نے آ کے میرے پیغمبر علیہ السلام نے دیکھیا تے میرے پیغمبر نے جدوں اپنی رضائی ماں سیدہ حلیمہ دے چہرے تے نظر پائی نا تے میرے پیغمبر دیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے میرے پیغمبر دے چہرے دا رنگ بدلیا نظر آیا تے پوچھیا کی گل بن گئی ہے بیٹا تے نبی پاک علیہ السلام نے سارا منظر بیان فرمایا اللہ اکبر اللہ کائنات دے لوگوں نبی پاک علیہ السلام نے جو منظر بیان فرمایا نا انہاں دا جناب جڑا رضائی اللہ اکبر سیدہ حلیمہ سعدیہ دا قامت ہار سے نا انہیں آکیا کہ انج لگدا ہے جویں ساڈے بچے تے کوئی مصیبت آن والی ہے انج کرنے ہاں اسی انہوں جلدی جلدی انہاں دے گھر دے اندر پہنچا دینے ہاں اللہ اکبر اللہ لے کر کے نبی پاک علیہ السلام نے سیدہ آمینہ دے کول آ گئے تو جناب آمینہ نے دیکھیا نا یہ تے بڑی چھیتی لے کے واپس آ گئے نے بڑے اصرار کر کے لے کر کے گئے سن پوچھیا سوال کیتا اللہ اکبر اللہ تیری مسادیاں فرمان لگیاں اللہ تعالیٰ نے جنہ منظور سی اسی خدمتاں کیتیاں نے ساڈے درمیان اس بچے نے وقت گزارے آئے پیدا کرنے والے رب دی قسم ہے اس بچے دی وجہ تو اللہ پاک نے بڑیاں برکتاں تے رحمتاں کر دتیاں نے اللہ اکبر اللہ جتنا وقت اللہ نے منظور سی اسی اپنے کول رکھیا سیدہ آمنہ فرما دیا نے نانا اصل دے اندر گل کوئی ہو رہے اصل حقیقت دسو نا تے لگتا جویں بہت بڑا کوئی سانیہ پیش آیا ہے اللہ اکبر خاص جڑا سانیہ آیا ہے نا او دے متعلق مینوں خبر دیو اصل حقیقت تو آگاہ کرو نا سیدہ حلیمہ نے پھر ساری گل بات سنا دیتی ہے سیدہ آمنہ فرما دیا نے اے جڑا تانوں قدشاں اللہ کوئی آئے دا جناب ذرا برابر میں خوف کرن دی ضرورت کوئی نہیں اللہ اکبر اللہ تے بچہ بڑیاں رحمتاں تے برکتاں والا ہے وہ اپنا خواب بھی بیان کیتا کہ دوران حمل میں خواب آیا سی میرے بدن وچ ایک نور نکلے آئے جس نال بلاد شام دے محلات روشن ہو گئے نے ادا حمل بھی بڑا خفیف تھی اور جدو جناب پیدا ہویا نا کہ عام بچیاں دی طرح پیدائش نہیں ہوئی ہاتھ زمین تے رکھ کے کر کے چہرہ آسمان وال اٹھایا سی اللہ اکبر اللہ مینوں یقین ہے اللہ اس بچے نو رائے گا نہیں چھوڑے گا اللہ اکبر اللہ گھبران دیاں ضرورتاں کوئی نہیں اللہ پاک اس بچے دیاں حفاظتاں فرمان گے کہ ہن ٹھیک ہے تسی لے کر کے آ گئے ہو تے چلو ٹھیک ہے نو چھوڑ کر کے چلے جاؤ اللہ اکبر اللہ کائنات دے لوگوں واقعہ شک صدر اللہ پاک اصل دے اندر نبوت دی بہت بڑی دلیل ہے نبی پاک علیہ السلام نے فرمایا بخاری مسلم شریف سے
روایت مبارکہ نبی پاک علیہ السلام فرماندے نے حضرت انس بن مالک تو روایت ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے دو فرشتے میرے کول آئے نے جبریل امین نے کر کے مینوں لٹا لیا ہے لٹان تو بعد میرا پیٹ چاک کر دیتا ہے دل نکال لے آئے تے دل دے وچوں ایک جناب لوتھڑا خون نو الگ کر چھڑیا ہے فرمایا اے شیطان دا حصہ سی اللہ اکبر اللہ پھر جناب انہوں جناب سونے دے تشت کے اندر ڈال کے نا زمزم دے نال صاف کر دیتا گیا ہے صاف کرن تو بعد پھر انہوں جناب رکھ دیتا گیا سی دیتا گیا ہے حضرت انس بن مالک فرماندے نے میں آپ دے سینے مبارک تے سلائی دے نشان آپ ویکھے نے اللہ اکبر اللہ میرے پیارے محترم بھائیو اے میرے پیغمبر دیاں نبوت دیاں دلیلاں وچ سب تو پہلی دلیل ہے اللہ اکبر اللہ اللہ پاک نے اس دور دے اندر میرے پیغمبر نو مبعوث فرمایا جو شرک دا دورہ سی لوگ بتاں دے پجاری سن میرے پیغمبر دے دل وچوں چیز نو کٹ دیتا گیا تاکہ میرے پیغمبر دے دل دے اندر کسے ہور بندے دی محبت پیدا نہ ہوے اللہ اکبر بتاں دی پوجا نہ کرن کسے قسم دی خرافات دی طرف نہ جان ہر قسم دی برائی کولوں اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نو محفوظ فرما لیا اللہ اکبر اللہ کائنات کے لوگوں وقت گزردا چلا گیا 6 سال کی عمر ہو گئی ہے میرے پیغمبر کی جناب آمینہ آپ دی والدہ محترمہ انہوں نے پروگرام بنایا گا تو انہوں نے آل ملا کے لے کے آنے چلے گئے مدینہ پاک دے اندر نانکیاں نو ملوان تو بعد واپس آندے پہنے تے مقام ابوات دے پیغام میں اجل آ گیا ہے 6 سال دی عمر میرے پیغمبر دی تے آپ دی والدہ ماجدہ مقام ابوات دے اللہ نو پیاریاں ہو گئیاں نے دنیا چھڑ کے چلیاں گئیاں نے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں اے میرے پیغمبر علیہ السلام نے نبی پاک علیہ السلام دی آمد تو قبل ہی آپ دے والد محترم دنیا چھڑ کے چلے گئے جدوں میرے پیغمبر 6 سال دی عمر نو پہنچے آپ دی والدہ ماجدہ وہ بھی دنیا تو رخصت ہو گئیاں اللہ پاک انہاں تے رحمت فرمائے انشاءاللہ اتھوں اگلے جمعے آغاز کیتا جائے گا ھذا ما کان عندی واللہ اعلم بالصواب واخر دعوانا الحمدللہ رب العالمین